مینوں ایہہ سی وی موسم بدل گیا، پر ایہہ جاندی جاندی ٹھنڈ جیہڑی نا، ایہدے توں بچ کے رویو جے، ایہہ سردی ہے وے۔ مینوں دو ترے دن چنگے لا گئی اے ٹکا کے، بخار، زکام اے، گلا خراب ہو گیا سی۔ تاں ہی ایڈا موٹا لیپ لیا اتے۔ کہ گل ایسے طرح وی، گلاں بڑیاں کیتیاں نیں، بڑیاں سنیاں نیں۔ تے یار جے گلاں کریے تے گلاں تے عمل نہ کریے تے فیر اوہ نہ گل سنان دا مزہ تے نہ ہی گل سنن دا مزہ۔ فیر جیہی گل سنائی، جیہی گل سنی، نہ سنی، اکو جیہی ہو گئی نا۔ تے بابے سردار نے اک شعر بولیا سی، اوہناں آکھیا سی، اک گل ہوندی اے تے لکھاں ول ہوندے، پر گل والیاں نوں گل رڑک جاندی۔ ایہہ سُر تار دا نہیں نا سوال کوئی، ہووے عشق سینے تے اگ بھڑک جاندی۔ ایہہ مجنوں جنگلاں دے وچ ڈھائیں مارے تے تار لیلیٰ دے بنگلے کھڑک جاندی۔ مر گئے نیں اڈیک چ سردار سائیاں، جیہڑا آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ اک گل ہوندی تے لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ میں قسماں نہیں چکدا تے نہ ہی حلف دینا اس چیز دا، تے اونج پوری ذمہ داری نال آہنا کہ جدوں وی کتے گل کیتی ہے نا، میں لاویں گل نہیں کیتی یا کسے بندے نوں نشانہ بنا کے میں گل نہیں کردا۔ اونج گل بڑی سیانی ہے نا، ایہہ اپنے ٹکانے تے آٹومیٹک ہی اپڑ جاندی ہے، آپے ہی اپنے گھر اپڑ جاندی ہے۔ اوہ جدوں جا کے اپنے ٹکانے تے اپڑدی ہے، بندیاں نوں گل لگدی ہے نا، تے بندے آہندے نیں گھمن نے سانوں گل لائی۔ حالانکہ نہیں، ایسا میں کدے نہیں کیتا۔ نالے ایڈی اتنی گری ہوئی سوچ ہی نہیں کہ بندیاں نوں نشانہ بنا بنا کے تے اوہناں نوں جنانیاں اگوں میہنے پیا مارے، بندہ طعنے پیا مارے۔ ہمیشہ جدوں گل کیتی، اودوں سانجھی گل کیتی ہے، اوہ فیر گل اپنے گھر ٹر جاندی ہے۔ چلو گل شروع کرنے آں۔ گل ایسے طرح وے کہ اساں جیہڑا بڑا نقصان کیتا ہے نا، اوہ نقصان ایہہ کیتا ہے کہ بندے اس قابل نہیں سن کہ جنی اساں اوہناں نوں عزت دتی، اساں اوہناں نوں رسپیکٹ دتی۔ اسی نیوں کے ملے ادب نال نا، اسی جھک کے ملے تے اوہناں نے ساڈے جھکن نوں ساڈی کمزوری سمجھیا۔ اوہناں نے ساڈے نیوں کے ملن نوں اوہناں سمجھیا کہ ایہہ کوئی للو پنجو آدمی ہے۔ حالانکہ اسی اپنی تربیت دے مطابق، اسی اپنی جیہڑی خاندان دے ساڈے وڈیاں نے جیہڑی ساڈی تربیت کیتی سی، اسی اس پڑھے ہوئے سبق دے مطابق اسی حیا کردے رہے، عزت کردے رہے، اسی ادب کردے رہے۔ تے اوہناں بندیاں نے سانوں سمجھیا کہ ایہہ کوئی نا، ایہہ ڈگیا جیہا بندہ وی، ایویں گریا ہویا انسان۔ حالانکہ ایسی گل کوئی وی نہیں سی۔ میں تہانوں اک نکی جیہی گل سنانا کہ ملا نصیر الدین دے دور دے وچ نا ہویا ایسے طرح کہ اوہناں کھوتا چاڑھ چھڑیا چھت دے اتے، ایہہ مکان دی چھت دے اتے گدھا چاڑھ چھڑیا، کھوتا چاڑھ چھڑیا۔ اودوں کیہڑا لینٹر ہوندے سن؟ میرا مطلب ہے مٹی دیاں چھتاں ہوندیاں سن نا، وی گاڈر پئے نیں یا بالے پئے نیں، شتیر پئے نیں، اتے مٹی دی چھت سی۔ جیہڑے ویلے اوہناں کھوتا چھت تے چاڑھیا نا، تے کھوتے نے پچھا کر کے نا تے دلتی ماری سب توں پہلاں اوہنوں جیہنے اوہنوں چھت تے چاڑھیا سی۔ نہیں سمجھ آئی؟ یار جیہنے چھت تے چاڑھیا سی نا، کھوتے نے دلتی مار کے تے اوہنوں تھلے سٹیا۔ تے فیر کی کیتا؟ فیر اس چھت دے اتے جیہڑی مٹی سی نا، کھراں دے نال اوہ مٹی پٹن لگ پیا، دوڑاں لان لگ پیا۔ تھلے جی اکٹھے ہو گئے۔ ایہناں کوشش کیتی وی کھوتا تھلے لاہیے۔ او یار تنگ کردا پیا، کھوتا بلندی تے چاڑھ چھڑیا۔ آہ کھوتا اساں پہاڑ تے چاڑھ چھڑیا۔ ایہنوں ایڈا اچا نہیں سی کھڑنا چاہیدا، وی غلطی ہوئی ہے، مسٹیک ہوئی، پر منے اودوں جدوں چاڑھ بیٹھے سن۔ کھوتا پہاڑ تے چاڑھ کے، چھت تے چاڑھ کے، بلندی تے چاڑھ کے تے فیر پچھتائے کہ اساں کھوتا بلندی تے چاڑھ کے تے غلطی کیتی۔ بندے اکٹھے ہو گئے، اوہ آکھن لگے وی تسی مطلب ایہہ کیوں کم کیتا ہے؟ اوہنے آکھیا مینوں نہیں سی پتا اس چیز دا کہ ایہنوں چھت تے چاڑھاں گے تے ایہہ اینا نقصان کرے گا تے اوہنوں ہی تھلے سٹ چھڈے گا جیہنے ایہنوں چاڑھیا۔ گل سنان دا مطلب پتا کی ہے؟ جدوں وی کسے نوں بلندی تے چاڑھو نا، جدوں وی کسے نوں پہاڑ تے چاڑھو، جدوں وی کسے نوں رسپیکٹ دیو، آنر دیو، عزت دیو، پہلاں یار ٹوہ ٹاہ لو تھوڑا جیہا۔ آیا کہ ایہہ برداشت کر سکدا وے؟ ایہدا جیہڑا پیمانہ وے، اوہدے وچ اینی جگہ ہے وے، سپیس ہے وے کہ اوہ برداشت کر لے گا؟ کتے انج نہ ہووے کہ اسی کھوتے نوں پہاڑ تے چاڑھیے، اوہنوں بلندی تے چاڑھیے، چھت تے چاڑھیے تے سانوں ہی دلتی مار کے تھلے سٹ چھڑے۔ آہ بڑیاں کھوتیاں انج کیتا ہے نا، اوہ میں گل نہیں اوہناں نوں لاندا پیا، گل لگدی ہے پئی، دھکے نال اپنے گھر جاندی ہے۔